لا تحزن إن الله معنا وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم لأبي بكر أنت صاحبي في الغار وصاحبي على الحوض صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ محترم و مکرم سامعین حضرات، بزرگوں، دوستوں، ساتھیوں، عزیزوں، اللہ رب العزت دی پکی اور سچی کتاب، مضبوط اور محکم کتاب، بے عیب اور لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک حصہ تلاوت کیتے۔ اسی طرح تے امام الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذخیرہ حدیث دے وچوں ایک حدیث پڑھیے۔ اللہ پاک دی دربار اعلیٰ اور بالا دے اندر انتہائی خشوع خضوع نال درخواست ہے جو اللہ پاک اپنی کتاب دا حضور صلی اللہ تعالی علیہ وسلم دی سنت اور خطاب دا صحیح مفہوم، معنی اور مطلب، تشریح اور تفسیر بیان کرنے دی توفیق عطا فرماوے۔ تو سب بزرگیں کو، دوستیں کو، ساتھیں کو، عزیزیں کو اللہ رب العزت سنن دی، سمجھن دی، ان دے بعد جانبین طرفین کو قرآن و سنت دے مطابق عقیدے رکھن دی، عمل کرن دی توفیق عرضہ نصیب فرماوے۔ تو اللہ ساڈا سبق ذکر صاحبین یعنی ابو بکر تے عمر دا ذکر جتھاں حدیث کٹھا آوے، یہ اساں حدیثاں بدے بیان کرنے ہیں۔ اج دا سبق بھی ہوں دا حصہ ہے، صرف دوترا جملے ہیں بطور تمہید، او سماعت کرو۔ اہل سنت والجماعت احناف دا قرآن و سنت دی روشنی دے اندر اے مسلک اور مذہب ہے کہ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دین دے بارے دے اندر جیڑی گال فرمیندن او اللہ دے حکم نال فرمیندن۔ کیا جملہ کہ دین دے بارے دے اندر جیڑی گال ہی میرے آقا فرمیندن او اللہ دے حکم نال فرمیندن۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، قرآن اچ کھڑے تھیا۔ بس اتنا گال پکا کے نسو، انشاءاللہ کوئی اشکال ہی نہ پوسی، مسئلہ بھی جلدی سمجھ آوے سی۔ پہلی حدیث میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمیندن کہ جیڑے بندے ادھیڑ عمر وچ فوت تھیندن، 50-60 سال دی عمرہ وچ جتنے بندے دنیا تے فوت تھیندن تے ولا جنت چی ونجنے نے، جیڑے بندے عمرہ دے این حصے وچ فوت تھیندن جنت چی ونجنے نے، تو سارے دے سردار ابو بکر تے عمر ہو سن۔ جنت دے اندر سارے دے سردار ابو بکر تے عمر ہو سن، ہاں الا النبیین والمرسلین، نبی تے رسول تے مستثنا ہیں، وہ تے سارے دے سردار۔ اتے یہ بھی نال پکا کے نو جتنے بندے جوانی دی حالت فوت تھیندن، جتنے مسلمان جوانی دی حالت فوت تھیندن جنت دے اندر انہیں سارے دے سردار حضرت سیدنا حسن اور سیدنا حسین ہو سن۔ گال آ گئی ہے سمجھ؟ دوجی حدیث میرے آقا صلی اللہ علیہ وسلم گھر بیٹھے ہوندے ہن، صحابہ مسجد بیٹھے ہوندے ہن، جس ویلے میرے آقا صلی اللہ علیہ وسلم تشریف گھن آویں ہا
تو ظاہر ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دا روب ہا، حضور صلی اللہ علیہ وسلم دا روب ہا، اللہ دے ہر نبی دا روب ہوندے۔ پھر ایک کچھ ہے کہ صحابہ کرام جڑے ہن ظاہر ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دا ادا بھی تو بہت زیادہ کریں دے ہن۔ تو صحابہ کرام فرمیندن جلے حضور مسجد تشریف گھن آوین ہا، صحابہ کرام میرے آقا صلی اللہ علیہ وسلم دی طرف ایویں سر اٹھا کے نہ رہ دے، ادب دی وجہ کولو اور روب دی وجہ کولو، حیبت دی وجہ کولو صحابہ کرام ایویں سر اٹھا کے نہ رہ دے ہن، یا میں جملہ آکھاں دیکھ ہی نہ سکدے ہن بجز ابو بکر تے عمر دے۔ حضور مسجد تشریف گھناویں، ابو بکر صدیق تو میرے آقا دیکھن تے مسکراویں، ابو بکر صدیق حضور تو دیکھ تے کھلن، حضرت عمر وال میرے آقا دیکھن تے وال تبسم فرماویں، حضرت عمر میرے آقا دی طرف دیکھ تے وال تبسم کریں، میرے آقا دے نال گویا کہ بے تکلفی جتنا ابو بکر عمر کو ہے اور کئی صحابی کو کہنا۔ اچھا یہ گال سمجھ۔ تریجی حدیث حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ راوین فرمیدن اساں بیٹھے ہیں تھے، بے صحابہ بھی بیٹھن، حضور صلی اللہ علیہ وسلم فرمیدن یطلع علیکم رجل من اہل الجنہ فطلع ابو بکر۔ میرے آقا نے فرمایا میرے ساتھیو ان قریب ایک جوان آمن والا ہے جرا اہل جنت وچوئے۔ توجہ کربو، حضرت نے فرمائے ایک جوان آمن والا ہے جرا اہل جنت وچوئے، بہشتی لوگوں وچوئے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم آگ تے فارغ تھیں، ایمیں تھوڑا وقت گزرا تے ابو بکر صدیق آ گیا۔ پھر میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمیدن یطلع علیکم رجل من اہل الجنہ۔ میرے ساتھیو ان قریب ایک جوان آمن والا ہے جرا اہل جنت وچو بہشتی جوان ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم آگ تے فارغ تھے، تھوڑا جا وقت گزریا تے حضرت عمر آ گیا۔ حدیث دا خلاصہ کیا بنیا؟ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ابو بکر تے عمر واسطے جنتی ہومن دا سب صحابہ دے سامنے اعلان فرما دیتا۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے جنتی ہومن دا اعلان فرما دیتا۔ حدیث پاک دے اندر موجود ہے، ہن بیا جملہ پیادا اہل سنت والجماعت دا ایو عقیدہ جو ابو بکر ہی جنتی ہے تو عمر ہی جنتی ہے۔ کیا کہ مرکا ہن حدیث میں جو یوں کچھ کھڑے تھے، میرے آقا جو فرمائے جے کو میرے آقا صلی اللہ علیہ وسلم اہل جنت وچو آکھن، جے کو میرے آقا صلی اللہ علیہ وسلم بہشتی آکھن تے تساں اساں انہیں کو کیوں نہ بہشتی آکھوں؟ تیری میری اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندی ہے ایک رات میرے آقا صلی اللہ علیہ وسلم میری گود دے اندر تشریف فرماہن۔ اماں آدھی پئیے اماں فرمیندی ایک رات ہائی رات دا ٹائم ہا، آقا صلی اللہ علیہ وسلم میری گود دے اندر ہن، جو اچھا چیت میں نے سوال کر دیتا۔ میں آکھیا اللہ تے پاک پیغمبر ذرا تے فرماؤ حل یکون لأحد، دنیا تے اندر کوئی اینجا بندہ بھی ہے جہاں نیکیاں ستارے برابر ہوئن؟ اماں پوچھ دی پئی یہ ابے کنے تواری ساری اماں روحانی تے میرے آقا صلی اللہ علیہ وسلم ہر مسلمان دے روحانی ابے ہیں۔ تو اماں نے پوچھا اللہ دے پاک پیغمبر تا فرماؤ وقت دنیا دے اندر کوئی ایجا بندہ بھی ہے کہ جہاں نیکیاں ستاریں دے برابر ہوئن؟ میرے آقا صلی اللہ علیہ وسلم جواب فرمیندن نام عمر، ہاں حضرت عمر کہ جہاں نیکیاں ستاریں دے برابر۔ پھر سوال کیتا، توجہ کرو، پھر سوال کیتا اماں نے
اللہ دے پاک پیغمبر فَإِنَ حَسَنَاتُ أَبِي بَكْرٍ ابو بکر دے نیکیں دا حال کیا ہے، ابو بکر دا نیکاں کتنا ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمائیں دل عائشہ حضرت عمر دیاں ساریاں نیکیاں ابو بکر دی ایک نیکی، توجہ توجہ، حضرت عمر دیاں ساریاں نیکیاں ابو بکر دی ایک نیکی، گویا کہ حضرت عمر دی توجہ، حضرت عمر دیاں ساریاں نیکیاں ابو بکر دی ایک نیکی دا مقابلہ نہیں کر سکدیاں۔ او کیڑی نیکی ہے؟ محدثین فرمیندن او نیکی ہے غار ثور والی۔ کیڑی نیکی ہے؟ او نیکی ہے غار ثور والی۔ میں تو کون قصہ تو نہیں سنا سکدا تے نہ اے سارا موضوع ہے، میں دو چار گال ہی غار ثور دے بارے دے اندر میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت علی کو علیہ میرے بسترے تے سم من تے خطرے دی ضرورت کائے نہیں۔ ابو بکر کو فرمایا میرے کٹھے جل، ابو بکر کو نال چاکتوں نے الآخر چل دیں غار دے اندر پہنچ گئے، اتھاں چلے غار دے اندر پہنچن۔ صدیق عرض کیتے اللہ دے پاک پیغمبر پرانی غار ہے، رہائش کہیں دی کائے نہیں، انجھے غارے میں ناگ ہوندن، وٹھو میں ہوندن، موسی جانور ہوندن، اس واسطے مکانہ کا اللہ دے پاک پیغمبر تساں ذرا باہر تشریف رکھو۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم غار دے باہر کھڑ گئے، صدیق غار دے اندر پہ گیا، اون والے بلب تے کوئی نہ ہن، اون والے روشنیاں تے کوئی نہ ہن، لالٹین تے کہنا بالی ودے ہن، غار ہائی پھر اندھیری ہائی پھر رات بھی ہائی۔ صدیق نے میں ٹٹول کے جتھا صدیق کو سراخ نظرے اتھا اپنی چادر چاتی ونجہان، چادر کو پڑھیں دے تو اتھا جرائے تھگڑی دیں دے، بی پاسو سراخا اتھا بیا ٹوٹا چادر دا دے دیتنے۔ الآخر چادر مک گئی لیکن دو سراخ بچ گئے۔ کتنا سراخ بچن؟ دو سراخ۔ ابو بکر صدیق صحیح نے جرائے انہیں دو سراخیں دے اتے پیر چا رکھے نے، ایک سراخ دے اندر بیائی سراخ دے اتے پیر رکھتے، عرض کریں دن اللہ دے پاک پیغمبر ادخل ہن تشریف گھنو۔ میرے آقا تشریف گھن گئے، میرے آقا صلی اللہ علیہ وسلم تھکے ہوئے ہیں، میرے آقا دے پیر بھی زخمی ہیں، میرے آقا صلی اللہ علیہ وسلم دی توجہ، میرے آقا صلی اللہ علیہ وسلم ابو بکر دی گود دے اندر سم گئے تے آپ کو آ گئی نیندر۔ ہن توجہ کرے سو تو کوئی گال نہیں سمجھ جاؤ سن۔ حضرت علی ستا میرے آقا دے بسترے دے اتے، میرے آقا والی چادر پا کے علی سائیں کو بھی نیندر آ گئی۔ غار دے اندر میرے آقا صلی اللہ علیہ وسلم ستے، ابو بکر دے گود دے اندر تے انہیں کو بھی نیندر آ گئی۔ ولا توجہ کر، ولا توجہ کر، علی سائیں بھی نیندر دے اندر، میرے آقا بھی نیندر دے اندر، لیکن ابو بکر صدیق تے اللہ دی ذات جاگ دی کھڑی ہائی۔ سمجھو ابو بکر صدیق بھی جاگدہ بیٹھے، اللہ دی ذات ہوئے جاگنا لیے۔ آخروں دی وجہ کیا ہے؟ مفسرین محدثین مورخین خطبہ بیان کریں دل وجہ کچھ ہے جو ابو بکر صدیق پرہیزگار ہا۔ کیا کھم؟ ابو بکر صدیق پرہیزگار ہا، پرہیزگار نندرہ تا نہیں کریں دے، جے پرہیزگار نندر کریں تے والتا نقصان تھی ویندے رہن دل۔ اللہ پاک محافظ ہا، محافظ نندراتا نہیں کریں دے۔ کہانی میں سمجھ جائے گا۔ اچھا خیر، میں جرا یہ وقت سمجھانا چاہتا ہمیں وجن گال اگو کھڑیے تھی، ایک جملہ عرض کر کے آگو چلوں۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم سم گئے، نیندر آ گئی ہے، ابو بکر صدیق پیر لیتی بیٹھے، غار دے سراخ دے اندر جو اچھا چیت نانگ نے ڈنگ مار دیتا۔ تمام تاریخ دے اندر، تمام کتابیں دے اندر لکھا ہویا موجود ہے، ابو بکر صدیق ہلیا نہیں،
حرکت نہیں کیتی متا میرے آقا دی نیندر اکھڑ ونجے متا میرے آقا بے آرام تھی ونجن لیکن بڑا ضبط کیتا لیکن ظاہر دا سر اتنا ہا ابو بکر صدیق دے آنسو نکلتے میرے آقا دے چہرے تے آ پئے جو ہی میرے آقا دے چہرے تے صدیق دے آنسو آئے فوراً میرے آقا صلی اللہ علیہ وسلم دی آنکھ کھل گئی فرمایا مالکا یا ابا بکر صدیق کیا ہو گیا یارا کیا تھی گئے سرے کی دمانا یارا کیا تھی گئے صدیق آکھے سے ناگ جرا ہے ڈنگ مارے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فوراً اپنی لعاب دہن لا کے انگل تے صدیق دے ایڑی تے لائی صدیق دے کھری تے لائی تے زہر ختم اے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی اوہ لعاب صدیق دی کھری تے لگے تے نانگ دی زہر ختم حضرت علی دے اکھیں تے لگے تے اکھیں مچا ہویا ٹھیک تھی ونجن جے میرے آقا دی لعاب کوڑے کھو دے اندر ونجے تے کوڑے کھو مٹھے تھی ونجن اتھائیں بیا جملہ آکھن لگا توجہ کرو میرے آقا نے لعاب لائی میرے آقا دی لعاب گئی صدیق دے جسم دے اندر سمجھو میرے آقا دی لعاب گئی صدیق دے جسم دے اندر اے ہے رات ہجرت والی تے ایک رات آئی تے کو آدن رات رحلت والی میرے آقا صلی اللہ علیہ وسلم دے جڑن انتقال ہویا میرے آقا صلی اللہ علیہ وسلم دے سامنے آ گیا حضرت عبدالرحمن حضرت ابو بکر دا بیٹا عائشہ دا بھیرا مسواک جاتے ودہا میرے آقا صلی اللہ علیہ وسلم امی دے جھولی دے اندر حضرت بار بار رٹھا مسواک دے طرف ایسا سمجھ گئی جو میاں حضور مسواک کرن چاندل مسواک منگیا مسواک سخت ہا پہلے اپنے منہ دے اندر گھن کے ان کو نرم کیتا نرم کر کے ولا دیتا میرے آقا صلی اللہ علیہ وسلم کو میرے آقا نے مسواک کیتا پھر واپس دیتا ایسا صدیقہ کو اور آپ سوچ جلے ایسا صدیقہ نے مسواک کیتا مسواک کو لعاب لگی ایسا دی اور ان دے بعد میرے آقا نے مسواک کیتا ہن تو لعاب لگی میرے آقا صلی اللہ علیہ وسلم دی ہن مسئلہ سمجھا سی ہجرت والی رات میرے آقا دی لعاب گئی صدیق دے جسم دے اندر اتے رحلت والی رات ایسا صدیقہ دی لعاب گئی میرے آقا دے جسم دے اندر وہ کسا پلے پئیوے کوئی نا صدیق دا گھرانا سارے دا سارا الحمدللہ جیڑو ذرا ذکر شروع کرو ہر پاسو جڑا ہے ذکر کرن دے اندر او مزہ ہے جو بندہ بیان نہیں کر سکتا صدیق سائیں توجہ کر اور نکتہ دساں تے کو صدیق سائیں بیٹھن تھے پیر ڈتی بیٹھن ان دے باجرہ نانگ نے ڈنگ ماریا زہر دا بڑا سر تھیا بڑی تکلیف تھی عقل نے آکھا صدیق پیر ہٹا عقل نے آکھا صدیق پیر ہٹا جان بچا آقا کو جگا اس کا کھنانا محبت کھنانا سچی محبت رسول آکھے صدیق پیر نہ ہٹا جان نہ بچا آقا کو نہ جگا بلکہ لگی پیت نو نبھا کہنے میں سمجھی لگی پیت نو نبھا اتواستے کڑائیں کریں میں جملہ داراندہ جیرے بہندن او وارے لہندن ان سرے کی بلندہ بیٹھا توجہ کر جیرے بہندن وارے لہندن وارے اوہے لہندن جیرے جاگ دے رہندن جائے آنکھ وچ جاگ لائی نہیں واری انہیں دی آئی نہیں اٹھ فریدہ جاگ سویرے من دا دیوا بال تو ستا رب جاگ دا یاری کہیں دے نال آس پچھتے وال جو تھوڑا جا
میرے آقا صلی اللہ علیہ وسلم دیا دو راتیں بڑا مشہور ہیں، ایک رات ہی بھی معراج والی، ایک رات ہی بھی ہجرت والی۔ جیڑا معراج والی رات رفیق ہا میرے آقا دے کٹھے ہا، جے کو جبریل سڈیندل او بن گیا سید الملائکہ، اتے جیڑا ہجرت والی رات میرے آقا دے کٹھے ہا، جے کو ابو بکر صدیق سڈیندل او بن گیا سید الصحابہ۔ کہیں بھی سمجھ آئی؟ آج تھوڑا جاگتے چلوں۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم جیرے ویلے صدیق دے آنسو میرے آقا دے چہرے تے آئین، میرے آقا بیدار ہو گئے، سارا کچھ میں سنا گیا تے کو ہن بیا تھے نکتہ دسریاں توجہ کر۔ ابو بکر صدیق دے آنسو دا اتنا مقام ہے کوئی مقابلہ نہیں کر سکتا۔ جے غور کرے سے مسئلہ سمجھ آوے سی، آنسوں تا ہر کہیں کو اندن، کوئی شک نہیں دے اندر، تکلیف ویلے آنسوں تا ہر کہیں کو اندن، لیکن حضرت آدم علیہ السلام دی جلے توبہ قبول نہ تھی دی حضرت روندے کھڑیں، لیکن سیدنا آدم دے آنسوں آئے، لیکن زمین دے اتے ہضم ہو گئے، زمین ہضم کر گئی۔ اسی رات تکلیف دے اندر حضرت زکریا علیہ السلام دے آنسوں آئے، لیکن زمین ہضم کر گئی۔ حضرت یعقوب علیہ السلام دے آنسوں آئے ہجر یوسف دے اندر، لیکن زمین ہضم کر گئی۔ اسی طرح میاں غزوہ بدر دے اندر میرے آقا صلی اللہ علیہ وسلم بھی روندے کھڑن، اللہ نے دعا کھڑے کریں دل، میرے آقا دے آنسوں آئے لیکن زمین ہضم کر گئی۔ قربان تھی وہاں صدیق دے اتو، صدیق دے آنسوں آئے تے چہرہ محمد الرسول اللہ دے اتے۔ آخری نکتہ دساں تو دے بعد سبق ختم۔ میرے آقا دی گود دے اندر توجہ کر، صدیق دی گود دے اندر میرے آقا ہن، کیا جملہ کمی غار دے اندر صدیق دی گود چ میرے آقا ہن، تے سارے کو پتہ ہے گود تا ہر کہیں کو نصیب تھی دیئے، وہ چھوٹے لا دے اندر گود تا حضرت نوح علیہ السلام کو بھی نصیب ہوئی۔ دیکھو پہلا نبی تا آدم ہے، میں اندھا نام تو نہیں کیتا، آدم علیہ السلام کو تا کہیں دی گود نہیں نصیب تھی۔ حضرت نوح علیہ السلام کو بھی گود نصیب تھی، حضرت ہود علیہ السلام کو گود نصیب تھی، حضرت صالح علیہ السلام کو گود نصیب تھی، حضرت شعیب علیہ السلام کو، حضرت موسیٰ علیہ السلام کو، حضرت ہارون علیہ السلام کو، حضرت ابراہیم علیہ السلام کو، حضرت اسحاق یعقوب علیہ السلام کو، حضرت یوسف علیہ السلام کو، ہر نبی کو گود نصیب تھی، لیکن جیڑی گود میرے آقا کو نصیب تھئی ہو اور کہیں کو نصیب نہیں تھئی۔ سمجھو صحیح، سمجھو صحیح، جیڑی گود میرے آقا کو نصیب تھئی ہے ایتھی گود کہیں کو نصیب نہ تھئی، تو ساکھ سو کی میں اوئی بھی میاں اہل سنت والجماعت تمام مسلمان دا عقیدہ ہے اللہ دے نبی دے بعد، کیا جملہ کمی اللہ دے نبییں دے بعد شان ہے ابو بکر صدیق دا، پوری کائنات دے اندر، پورے مسلمانے دے اندر، پورے انسانے دے اندر جے شان ہے تے ابو بکر صدیق دا۔ اس واسطے میں آکھے جو جیڑی گود میرے آقا کو نصیب تھی او کہیں اور پیغمبر کو بھی نصیب نہیں تھی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔